گرامی قدر سامعین، دوستو، بزرگوں، عزیز ساتھیوں، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ سب تو پہلے تو میں برادر عزیز حافظ محمد احمد رشید صاحب نو دل دی گہرائیاں دے نال مبارکباد پیش کرینا، دعا گوہاں کہ اللہ کریم انہاں دا اے عمل قبول فرما کے آخرت دی بخشش تے نجات دا ذریعہ بناوے۔ اج دی اس نشست وچ جڑی گل احباب دی خدمت دے اندر پیش کرنی وہ یہ ہے کہ تاجدار دو عالم صلی اللہ علیہ وسلم نے صحابہ اکرام دی محفل دے اندر تقریر تے واز کیتا۔ آپ صلی اللہ علیہ وسلم نے واز کرنے ہویا فرمایا، اے میرے سامنے سورت دا نام سورت توبہ 10واں پارہ ہے۔ آپ صلی اللہ علیہ وسلم نے واز کرنے ہویا صحابہ اکرام دی مجلس کے اندر فرمایا کہ اے میرے صحابہ اکرام، اللہ کریم نے قرآن مقدس کے اندر فرمایا، والذین یکنزون الذہب والفضہ ولا ینفقونہا فی سبیل اللہ۔ آمنہ دلال صلی اللہ علیہ وسلم اعلان فرماؤ، جڑے بندے سونا تے چاندی نو جمع کر کے رکھیں دے نا تے اللہ دا حصہ بات نہیں گھڑیں دے، اللہ نے فرمایا میرے پیغمبر فبشرہم بعذاب علیم، انہاں لوگاں واسطے میں اللہ دے ہاں دردناک عذاب ہے۔ اگاں چل دے ہویا اللہ نے فرمایا بیہا جباؤہم وجنوبہم وظہورہم، جس ویلے قیامت دے میدان دے اندر میں اللہ کریم انہاں دے متھے دے اتے داغ لیساں جہنم دی بھا نال، وط پہلو دے اتے جہنم دی بھا دے نال داغ لیساں تے وط کنڈ دے اتے لیساں۔ اللہ نے متھے دا ذکر پہلے کیتا، پہلو دا ذکر بعد دے اندر کیتا تے کنڈ دا ذکر تریجے نمبر تے کیتا۔ کہ مطلب جلے دروازہ کھڑکے تے دروازے دے اتے اللہ دے نا دا سوالی آوے تا بخیل بندے دے متھے دے اتے وٹ آویندا۔ دوسرے نمبر تے پاسا پھیر چڑھیں دا، اللہ نے پاسے دا ذکر دوسرے نمبر تے کیتا۔ وات جلے کنڈ پھیر کے اندر تو ول ویندا تا اللہ نے کنڈ دا ذکر بعد دے اندر کیتا۔ ایک گلاں باتاں سن کے صحابہ اکرام نے عرض کی تھی، اللہ دے محبوب صلی اللہ علیہ وسلم و سونا چاندی تا ساڑے واسطے چنگا مال تے چنگا خزانہ نہیں ہے، جمع کر کے رکھیے اللہ دے راستے دے اتے صدقے خیرات زکوٰۃ دیون دے اندر کمی پیشی تھی ونجے تا اللہ کریم دے روح تا عذاب ہو سی۔ اللہ دے محبوب صلی اللہ علیہ وسلم مہربانی فرماؤ سانکو اے جئی کوئی گل دسو جڑی دنیا دے اندر ساڑے واسطے چنگا مال ہوئے۔ آپ صلی اللہ علیہ وسلم نے جواب وچ ترے گلاں ارشاد فرمائیاں، او ترے گلاں سنو۔ قال النبی صلی اللہ علیہ وسلم لسان ذاکر او کما قال النبی صلی اللہ علیہ وسلم۔ آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا، اے میرے صحابہ اکرام، میں آمنہ دلال صلی اللہ علیہ وسلم دے کول پوچھ دے ہو کہ ساڑے واسے دنیا دے اندر چنگا مال کیڑا ہے۔ میں آمنہ دلال صلی اللہ علیہ وسلم فرمیندہ پیاں، لسان ذاکر، جس بندے نو ذکر کرن والی زبان مل گئی ہے، سمجھے پوری دنیا دا مال دے خزانہ موجود ہے۔ اے میرے سامنے 22واں پارہ
تے سورت دنا سورت الاحزاب اللہ تیرے سمجھاون دے انداز تو قربان منیا اللہ فرمانے یا ایوہ الذین آمنوا ذکروا اللہ ذکرا کثیرا سورت دنا سورت الاحزاب میرے سامنے 22واں پارہ تے آیا نمبر 41 تے میں انگلی رکھی بیٹھا اللہ کریم نے فرمایا ایمان والو اللہ کریم فرماندہ پیانے میں اللہ دا ذکر زیادہ تو زیادہ کیتا کرو آپ صلی اللہ علیہ وسلم دے پترے رہن چاچا زاد بھائی حضرت ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ فرمینن تے پتہ ہے حضرت ابن عباس کون آن دو گلنا سنے سن آپ صلی اللہ علیہ وسلم نے صبح تہجد نی نماز واسطے قضاء حاجت تو فارغ تھین میں آپ صلی اللہ علیہ وسلم نے واپس مڑ کے بیکھا حضرت ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ پانی دا برتن لئی کھلوتین ابن عباس خیر ہوئے معصوم بچے ہیں نا اللہ دے محبوب صلی اللہ علیہ وسلم پانی دا برتن لے کے کھلوتا تو سا تہجد دی نماز واسطے وضو کرنا تو کو وضو کراونا چاہنا آپ صلی اللہ علیہ وسلم نے دعا واسطے ہٹ اٹھائے نا اللہ کریم میرے چاچے دے پتر حضرت ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ کو قرآن دے علم نال بھر دے دور چل آیا حضرت فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ دا دور آیا حضرت فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ جڑے خاص مشورے منا حضرت ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ کو وچ بلہنے آنا صحابہ اکرام نے اعتراض کی دا اتنی امپورٹنٹ میٹنگاں ہونی اندے بالین حضرت ابن عباس حضرت عمر اندر بٹھا جڑے نے انہیں حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ کو پتہ چلا میٹنگ جب بلائیے تے حضرت ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ کو دعوت چا دیتی ہیں بچے ہیں نا حضرت فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا اللہ نے جا قرآن دے اندر فرمایا اذا جاء نصر اللہ والفتح ورأیت الناس يدخلون فی دین اللہ افواجا اللہ نے اس صورت وچ کیڑا مسئلہ بیان کیتا ہے صحابہ اکرام دسو میں کونے تو شروع تھے نا صحابی عرض کرن لگا امیر المومنین اللہ نے اس صورت وچ فرمایا مسلمانوں فتح مل گئی ہے اللہ واسے استغفار کرو اللہ نے تو انو فتح دے جوڑیے اللہ کو توبہ کرو گل چلدی حضرت ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ کو لائیے حضرت ابن عباس فرماون لگے امیر المومنین اس صورت وچ اللہ نے آمنہ دلال صلی اللہ علیہ وسلم دی وفات دا ذکر کیتا ہے صحابہ حیران ہو گئے اوہ حضرت ابن عباس فرمینن اے لوگوں ہر فرد نماز دا ہر فرد عبادت دا کچھ شرطاں بھی ہیں تے ٹائم بھی مقرر ہے نماز واسطے طہارت دے وضو شرط دے بندہ نماز دا ٹائم نہ ہوئے بندہ نماز پڑھے نفلیاں تا بندیاں ہیں لیکن نماز نہیں بندی ہے بندہ حج دے علاوات دن دے اندر گیا مینات مزدلفہ دے عرفات دے میدان دا چکر لایا زیارت تا بندی ہے لیکن حج نہیں بندی ہے بندے دا نصاب پورا نہیں ہے بندے نے زکاة دی نیت چکی دیئے بندے دا نفلی صدقہ تا بندہ لیکن زکاة نہیں بندی حضرت ابن عباس فرمائنے ذکر اے جئی عبادت جدی نال وضو بھی شرط نہیں ہے ٹائم دی بھی پابندی نہیں ہے اللہ دا ذکر سبحان اللہ
ایک باری محبت نال آکھو سبحان اللہ، ایک باری ہو رکھو۔ حضرت سلیمان علیہ السلام دا لشکر تے حضرت سلیمان علیہ السلام تخت اتے بیٹھے ہوئے نا، 5000 درباری بھی تخت اتے نال بیٹھے ہوئے نا، پرندیاں نے پکھواں نے پر بچھا کے چھاوی کیتی ہوئی ہے، تخت اڑدا اڑدا غریب دیہاتی بندے دے کھیتاں دے تو گزرا وے، غریب دیہاتی بندے نے ویکھا حضرت سلیمان علیہ السلام تے تخت، غریب دیہاتی بندے دی زبان دے وچوں نکلا سبحان اللہ۔ حضرت سلیمان علیہ السلام تا نہیں سنا لیکن رحمان سن لیا۔ اللہ نے فرمایا میرے پیغمبر تخت نو واپس موڑو غریب دیہاتی بندے دے کھیتاں وچ، جلے حضرت سلیمان علیہ السلام تخت لے کے غریب دیہاتی بندے دے کھیتاں دے اندر آئے، غریب دیہاتی بندہ ہکا بکا رہ گیا۔ حضرت تساں میں آپ نے فرمایا اپنی مرضی نال نو آیا، مینوں تے اللہ بھیجئی، حضرت خیر ہوے، اللہ پیغام دے دا پئی غریب دیہاتی بندہ جڑا سبحان اللہ تیری زبان دے وچوں نکلا، اے اتنا قیمتی ہے، میری تخت سلطنت تے میرا 5000 درباریاں دا وفد بھی اتنا قیمتی نہیں ہے۔ حضرت کیویں؟ حضرت سلیمان علیہ السلام فرماون لگی ہے لَتَسْبِيحَةٌ وَاحِدَةٌ خَيْرٌ مِّمَّا أُوتِيَ آلَ داؤد، اے غریب دیہاتی بندہ میری تخت دے سلطنت دے فنا آ ونجنی تے تیرے سبحان اللہ آکھے تے فنا نہیں آونی۔ اللہ اکبر، اللہ دا ذکر ایک باری محبت نہ لاکھو اللہ اکبر۔ آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا قیامت میدان ہونا، اللہ دے سامنے بندے کو پیش کیتا بینا، بندہ کمڑا تے پریشان کھلوتا ہونا، حالانکہ اللہ نو پوچھن دی لوڑ نہیں، اللہ تا دل دے ارادے بھی جاندہ ہے۔ محبت نال اللہ دل دے ارادے جاندہ، محبت نال اے میرے سامنے 29واں پارا تے سورت انا سورت الملک، اللہ تیرے سمجھامن دے انداز تو قربان ونیا۔ اللہ فرمائے وَاسِرُّوا قَوْلَكُمْ أَوِ اجْهَرُوا بِهِ إِنَّهُ عَلِيمٌ بِذَاتِ الصُّدُورِ۔ اگر تسا ایسا آواز نال میں اللہ کو آواز مارو، اچھی آواز نال میں اللہ کو یاد کرو، میں اللہ تواڈی ایسا تے اچھی آواز بھی سننا، کیوں؟ انہو علیم بذات الصدور، میں اللہ تواڈے سینے دے حال جانن والی ذات ہاں۔ اللہ بندے دی زبان وچ سننا چاہندا، کملا کیوں ہے؟ آخی اللہ میں نو اپنی زندگی دے سارے پچھلے گناہ یاد آندے پین، کہ میں نافرمانیاں لے کمالے پاسے دوڑ دوڑ کے میں نہ ہس، کہ میں تیریاں نافرمانیاں کریں داس۔ اللہ نے فرمایا بندہ تینوں گناہ تا یاد آندے پین، تینوں وہ رات بھی یاد ہے جو کوئی نہیں ہے۔ اللہ کیڑی رات؟ ایک رات تو بستر دوتے ستا پہ آئے، تیڑی کچی پکی نیندر آئی، تے نیندر دی حالات پاسا پر تیندے وقت تیڑی زبان دے بچوں نکلائی اللہ، جلے تیڑی زبان دے بچوں اللہ نکلا آئی، میں اللہ تیڑے سارے گناہ اسے وقت معاف چکی دے ہانا۔ سبحان اللہ، الحمدللہ، ایک باری محبت نہ لاکھو الحمدللہ۔ قال النبی صلی اللہ علیہ وسلم الحمدللہ تملأ المیزان، او کما قال النبی صلی اللہ علیہ وسلم، آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا جس ویلے قیامت میدان ہونا، انسان دے عمال تولن واسے ترکڑی دے ترازو لایا وینا، ایک پاسے انسان دے گناہ ہونے تے دوسرے پاسے انسان دیاں نیکیاں ہوڑیاں۔
اللہ دی قدرت بندے دا نام آیا مال ترازو دے ترکڑی دے پڑلے دے اندر رکھا گیا انسان دے گناہ زیادہ ہنتے نیکیاں گھٹ ہیں نا آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا الحمدللہ اللہ کلمہ انسان دیا نیکیاں دے رکھا ویسی اس دے برابر وچ انسان دی زندگی دے گناہ گھٹ تھی ویسا نا آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا میرا صحابی تیرے کول دنیا دا مال نہیں ہونا دنیا دی دولت نہیں ہونی لسان ذاکرون تینو ذکر کرن والی زبان مل گئی سمجھے دنیا دا چنگا مال دے خزانہ تینو مل گیا ہے تے نمبر دو آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا قال النبی صلی اللہ علیہ وسلم قلب شاکرون او کما قال النبی صلی اللہ علیہ وسلم اے میرا صحابی اگر تینوں شکر کرن والا دل مل گیا سمجھے پوری دنیا دا مال دے خزانہ تینوں مل گیا ہے اے میرے سامنے سورت نا سورت الابراہیم دے 13واں پارا اللہ تیرے سمجھامن دے انداز سو قربان ونیا اللہ فرمائن وَإِذْ تَعَزَّنَ رَبُّكُمْ لَئِنْ شَكَرْتُمْ لَأَزِيدَنَّكُمْ وَلَئِنْ كَفَرْتُمْ مِنْ عَذَابِي لَشَدِيدٌ آیت نمبر 7 سورت انا سورت الابراہیم دے 13واں پارا اللہ نے فرمایا توڑے پالنگار دے پروردگار نے اعلان کر چھوڑا اگر تسا اللہ دیا نعمتاں دا شکر ادا کرے سو اللہ تو کو نعمتاں زیادہ ڈینڈا ویسی اگر تسا نہ شکری کی دی تا ان عذابی لشدید اللہ کریم دا عذاب بھی ڈاڑا ہے اللہ آپ صلی اللہ علیہ وسلم نے کہ فرمایا شکر کرنا اللہ دل مل گیا سمجھے پوری دنیا دا مال تے خزانہ مل گیا پیرانے پیر کتب ربانی حضرت شیخ عبدالقادر جیلانی رحمت اللہ تعالی علیہ اللہ دے ولی ہانا کون ہاں جی حضرت با یزید بستانی رحمت اللہ تعالی نے فرمایا اگر کوئی بندہ تو انو ہوا دے اندر اڑتا نظر آوے پانی دوتے سمندر دوتے چلتا نظر آوے اس وقت تک اللہ دا ولی اس کو نہ منائے جب تک آپ صلی اللہ علیہ وسلم دی سنت دا پابند نہ ہوئے تے کمتر مرحوم نے کیا کھا پیر دی صورت سیرت ڈٹھیاں پیر دی صورت سیرت ڈٹھیاں آوے رب رسول نہ یاد اس پیر نو ہک باروپیا سمجھے ادی نیت وچ فساد شک ہووی گھر چٹکاویں تے کرے ارد فقیر دی یاد کم تر جھوٹیاں پیران نے کیتے بس دے گھر برباد حضرت پیرانے پیر اللہ دے سچے ولی بڑے مالدار دے بڑے پیسے والے مرید ٹڑدا ہویا بھجدا ہویا آیا حضرت دی خدمت وچ حضرت صاحب تواڈا جڑا بیری جہاز آئی زمانے تجارت دے نال لدا ہویا او تا سمندر دے اندر غرق تھی گیا تواڈا سارا دا سارا خزانہ سمندر دے اندر غیب تھی گیا پیرانے پیر رحمت اللہ تعالی علیہ نے نقصان دی خبر سن کے فرمایا الحمدللہ کچھ دیر تو بعد دوبارہ آ گیا حضرت جڑی میں تو کو خبر دیتی ہے کہ توڑا بیری جہاز سمندر دے اندر ڈب گیا وے وہ توڑا نائی کسی اور تاجر دا سامان آئی
تہاڈا تا بخیر و عافیت کنارے دے اتے پہنچ گیا وے۔ حضرت پیران پیر رحمت اللہ تعالی علیہ فرماون لگے الحمدللہ۔ مرید حیران، حضرت ساکو تا گل سمجھ نہیں آئی، نقصان دی خبر سنی نے تا الحمدللہ چاکھنے، فیدے دی خبر سنی نے الحمدللہ چاکھنے، قربان جاما پیرانے پیر دے الفاظوں فرماون لگے جس ویلے میں نو نقصان دی خبر ملیے میں اپنی دل والے پاسے توجہ کی دیے کہ میرا دل گدائی اللہ تو ہٹا تو کوئی نہیں، اللہ نال میرا تعلق انگی آ رہی ہے، میں اپنے تعلق نمبر دے نظر رکھے نویا فرمایا الحمدللہ جلے میں نو فیدے دی خبر ملیے وقت میں دل والے پاسے توجہ چاکی دیے، میرا دل اللہ تو ہٹا تا نہیں، مال والے پاسے تا نہیں لگ گیا، میرے دل دی حالت دے کنڈیشن اللہ والے پاسے آئی، دل دی حالت دے کنڈیشن ویکھ کے میں فرمایا الحمدللہ۔ قلب شاکرون، دل وچ اللہ دا شکر ہونا چاہیے۔ اے میرے سامنے آخری پارا تے سورت انا سورت التکاثر، اللہ فرمانے ثم لتسألن یومئذ عن النعیم، آیت نمبر 8 سورت انا سورت التکاثر تے میرے سامنے آخری پارا۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ نو بیندے پین مدینہ طیبہ دے راستے ہوتے امیر المومنین ہمیں سفر دا ارادہ چکرانا، عجب دے بادشاہ اپنے محلات دے اندر کموے نے انہیں حضرت نے سفر دا ارادہ چکی داوے ہمیں چلے بینن پیدل مدینہ طیبہ دے راستے ہوتے سفر دے رفیق بھی نہ لینا، چل دیا حضرت عمر رضی اللہ تعالیٰ نو پہنچے نا، ایک غریب دیہاتی بندہ ہاتھ اٹھا کے دعا منگدا پیائی اللہ دے دربار وچ، سر دوتے قیمتی پگڑی نہیں، پیروں دے اندر قیمتی چپل نہیں ہے، پاٹے پرانے کپڑے پائے ہوئے سا، رو رو کے دعا منگدا پیا اللہ میں نو اپنے تھوڑیاں بندیاں دے وچوں بنا لے۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ نو پیچھے کھلو رہنا، میں منہ تے ہاتھ پھیر کے بدو چلن لگا، حضرت عمر رضی اللہ تعالیٰ نے موڑیاں دے ہاتھ رکھا، کم گیا حضرت خیر ہوئے، حضرت عمر رضی اللہ تعالیٰ نو فرماون لگے ڈر نہیں غریب دیہاتی بندہ، میں اے جئی دعا اج تائیں کہ بندے دی زبان دے وچوں سنی نہیں ہے، کہ بندے نو منگدے ہویاں ویکھی نہیں ہے، اللہ تھوڑے بندیاں دے وچوں بنا لے کے مطلب غریب دیہاتی بندہ آکھن لگا حضرت تو سورت سبا تے آیت نمبر 13 دے غور نہیں کیتا، اللہ فرمانے نے ملو آل داود شکرا وقلیل من عبادی الشکور۔ حضرت داود علیہ السلام نے خاندان والوں عمل ایسے کیتے کرو جنہیں نال میں اللہ دا شکر دے روے، میں اللہ دیا نعمت کھا کے پا کے شکر ادا کرن والے بندے بہت تھوڑے ہیں نا۔ آخری گلن 5-7 منٹ توجہ، سورت تکاثر دے حوالے نال گل سناون لگا، امیر المومنین سفر دے ویندے پین، سفر دے رفیق بھی نہ لینا، حضرت فاروق اعظم رضی اللہ تعالیٰ نے ایک بندے نو ویکھا، اکھاں نال ویکھ نہیں سکدا، کسی دشمن دیاں اکھاں کڈ لیاں ہن، کان کٹے ہوئے نا کن دے نال سن نہیں سکدا، ہاتھ کٹے ہوئے نا پیر کٹے ہوئے نا بندے دے، زبان کٹی ہوئی ہے زبان دے نال بول نہیں سکدا، راستے دے اتے پہ ہویا آمن جا
آمن والے دی خدمت کر رہے ہیں. حضرت فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ فرماون لگے میرے سفر دے رفیقوں اے تو میں امیر المومنین کو دسو اس بندے کول اللہ قیامت دے میدان وچ کیڑی نعمت دا سوال کرے سی اے دسو. سفر دے رفیق آکھن لگے حضرت اکھاں لی نعمت دے بارے سوال نہیں تھیمنا جے دیاں اکھاں کوئی نہیں ہیں. کنا لی نعمت دے بارے سوال نہیں تھیمنا جے کن کوئی نہیں سو. ہتھاں لی نعمت دے بارے سوال نہیں تھیمنا ہاتھ کوئی نہیں سو. پیراں لی نعمت دے بارے سوال نہیں تھیمنا جے پیر کوئی نہیں سو. زبان لی نعمت دے بارے سوال نہیں تھیمنا جے زبان نہیں ہے. حضرت امیر المومنین فرماون لگے نا اللہ نے جب قرآن دے اندر فرمایا ثم لتسألن یومئذ عن النعیم میں اللہ کی نعمت دے بارے سوال کرنا ٹھیک ہے ویکھ نہیں سکتا چل نہیں سکتا پکڑ نہیں سکتا بول نہیں سکتا سن نہیں سکتا. کوئی بندہ ادے منہ نال پانی دا پیالہ لا کے پانی تا پلیندا ہو سی زبان نال نہیں دل نال تا اللہ دا شکر کریندا ہو سی یا نہیں. لسان ذاکر قلب شاکر. تے نمبر 3 حبیب کبریا صلی اللہ علیہ وسلم نے فرمایا وَزَوْجَةٌ مُؤْمِنَةٌ او کما قال النبی صلی اللہ علیہ وسلم. بندے پاسے دنیا دے اندر چنگا مالے وے زبان دے تے اللہ دا ذکر ہوے دل دے اندر اللہ دا شکر ہوے تے گھر دے اندر بی بی نیک ہوے دین دے معاملے دے اندر امداد کرن والی ہوے بی بی نیک ہوے. آپ صلی اللہ علیہ وسلم خندق کھود رہے ہیں تے صحابہ اکرام آپ صلی اللہ علیہ وسلم نے نال خندق کھود رہے ہیں. آپ صلی اللہ علیہ وسلم نے فاقے دی وجہ تو پیٹ مبارک دے دو پتھر بننے ہوئے نا. سارے صحابہ اکرام نے ایک پتھر بننا ہویا تے صحابہ اکرام دی زبان تے ترانا جاری ہے نال الذین بایعوا محمدا علی الجہاد ما بقینا ابدا. اساں آپ صلی اللہ علیہ وسلم نے ہاتھ مبارک تے بیعت کی دی ہوئی ہے جتنے تک ساڈے جسم وچ جان باقی اساں جہاد والا مشن نہیں چھوڑنا. آپ صلی اللہ علیہ وسلم نے صحابی عرض کرن لگا حضرت اے جڑی پتھر دی چٹان ہے اے چٹان نہیں درٹ دی بھائی حضرت اے تذر آوا رتی. صحابہ اکرام نے عرض کی تھی آپ صلی اللہ علیہ وسلم تشریف لے گئے میں آپ نے وار کیتا آپ دی قمیض تھوڑی جئی ہٹی ہے. صحابی نے دیکھا کہ آپ نے فاقے دی وجہ تو 2 پتھر بنے ہوئے. گھر گئن حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ تے گھر علی نو فرماون لگے ساڑے گھر دے اندر مال ہوئے تے آمن دے لال صلی اللہ علیہ وسلم دے تے فاقے اومن میں جابر رضی اللہ تعالیٰ عنہ برداشت نہ کرنا. میں دعوت دے من میں نہ پیاں گھر علی آکھن لگی ٹھیک ہے حضرت لیکن اتنی گلے آپ صلی اللہ علیہ وسلم کو ڈسائے کہ توڑے نال 5-6 بندیاں دی گنجائش ہے. ٹھیک ہے حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ آئے حضرت توڑا فاقہ برداشت نہیں ہویا گھر دے اندر روٹی دے انتظام کر کے آیا. آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا کیڑی شے گھر دے اندر موجود ہے. حضرت ایک بکری دا پٹھورا ذبح کیتا تے جو دی روٹیاں تیار کرویندا پیاں. آپ نے فرمایا حضرت جابر جتنے تک میں آمنہ دلال صلی اللہ علیہ وسلم ناما سالن دا ڈھکن بھی نہیں چاونا تے آٹے دیاں
روٹیاں بھی نہیں پکانیاں. لیکن حضرت ایک اور گل ہے، بس یہ واقعہ مکمل تے 3 شرطاں پوریاں ہوئے سن 5-7 منٹ ہیں. حضرت ایک اور گل ہے جی، دسو تواڈے نال زیادہ تو زیادہ 5-6 بندیاں دی گنجائش ہے. ٹھیک ہے تساں چلو میں آیا. حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ گئن، آپ صلی اللہ علیہ وسلم نے اعلان چکیدہ خندق کھودن والے صحابہ اکرام خندق کھودنی بند کر دیو، تساں سارے دی حضرت جابر دے گھر روٹی ہے. حضرت جابر بیان فرمینے میں جس ویلے اے الفاظ سنے دل انجے کریں دائی زمین پھٹے تے میں زندہ درگو بنیاں. گھر گئن دے بڑے پریشان ہیں. گھر علیہ کھڑ لگی خیر ہوئے حضرت آکھے آپ صلی اللہ علیہ وسلم آپ صلی اللہ علیہ وسلم کو دعوت دیتی تے آپ نے سارے صحابہ اکرام کو دعوت دے جوڑیے. اگو دین دے معاملے دے اندر امداد کرن والی بیویاں کھڑ لگی اے حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ اگر تساں آپ صلی اللہ علیہ وسلم کو دسائی پہ 5-6 بندے دی گنجائش ہے جی، اگر تواڈے دسن دے باوجود آپ صلی اللہ علیہ وسلم نے سارے صحابہ اکرام کو دعوت دیتی تا پریشان نہیں ہونا، ضرور اللہ دی کوئی حکمت ہو سی. آپ صلی اللہ علیہ وسلم تشریف لے آئے تے کمتر مرحوم نے آکھا عبداللہ دا چند دکھیاں دا سجن جتھوں لگدا گیا رنگ لیندہ گیا، جیڑے آندے گئے کول باندے گئے سینے لا کے محمد رنگیندہ گیا. آپ تشریف لے آئے، آپ نے فرمایا سالن لے آتے آٹا لے آ. آپ صلی اللہ علیہ وسلم نے اللہ دنا لے کے اپنا لوہ مبارک آٹے دے اندر بھی پایا دے سالن دے اندر بھی پایا. فرماون لگے حضرت جابر گھر والی نو آکھ پڑوس وچ عورت کو بلا لوے، او پیڑے بنائی آوے تے آٹا روٹیاں پکائی آوے تیری گھر والی تے سالن میں آمنہ دے لال صلی اللہ علیہ وسلم کو دے پلیٹاں بھی دے. میں آمنہ دے لال صلی اللہ علیہ وسلم دا دل لے آج صحابہ میرے مہمان بنن تے میں صحابہ دا مہدوان بنا. خدا دے دین نو دنیا تے چمکایا صحابہ نے، لکھاں بھلیاں تے بھٹگاں نو رالایا صحابہ نے. وہ بدباطن جسے ہو انکار سامنے آئے، خدا کی راہ میں اپنے گھر لٹائے ہیں صحابہ نے. بآسانی پھلا پھولا نہیں اسلام کا گلشن، اسے لہو شارق کا دے کر گل کھلائے ہیں صحابہ نے. آپ صلی اللہ علیہ وسلم سالن پاپا کے دینے رہنا روٹیاں آنیاں رہیاں ہیں نا تے حضرت جابر رضی اللہ تعالیٰ نے ویکھیا اللہ سالن تے آٹے بچوں ذرا برابر بھی کمی نہیں ہون دیتی. حضرت جابر کو پوچھا گیا کتنے بندے آن؟ آپ نے فرمایا 600-700 بندہ کھا کے چلا گیا. آپ نے کہ فرمایا سونے چاندی تو چنگا مال دنیا واسطے مومن کول کھیوے لسان ذاکرون قلب شاکرون وزوجت مؤمناتون. بندے دی زبان ہوتے اللہ دا ذکر ہوئے، دل چ شکر ہوئے تے گھر دے اندر مومنہ بیوی ہوئے جڑی دین دے معاملے دے اندر اپنے خامن دی ہیلپ تے امداد کرے. وما علینا الا البلاغ المبین. استاد محترم دعا کرے سن.